چار میل آ تے تن فیمیلاں نیں۔ ماں پیو وی ایہناں دے پنک نوز دے سی، بلڈ لائن یعنی پیور پنک نوز دی، تے ست دے ست بچے پنک نوز دے وچ۔ ہاں جی، تے شوقین ویرو شوق کرو جی گلٹریاں بچیاں دا، ٹھیک اے۔ پنک نوز دے وچ بچے آ، باقی تہانوں ساری ڈیٹیل اگے ویڈیو دسدے آں۔ ویڈیو نوں اینڈ تک دیکھیو، ٹھیک اے۔ I hope کہ تہانوں ویڈیو اچھی لگے گی۔ ویڈیو اچھی لگے تے سوہنا جیہا کمنٹ کر کے چینل سبسکرائب تے پیج نوں فالو کر لیو، ٹھیک اے۔ ساری ڈیٹیل انشاءاللہ تہانوں ویڈیو دے وچ ملے گی۔ ون بائی ون تہانوں سارے بچیاں دا شوق وی کرواواں گے، ساری ڈیٹیل تہانوں دساں گے جناب عالی۔ صحت مند ایکٹو، ایہناں وچ چار میل تے تن فیمیلاں نیں۔ باقی ون بائی ون تہانوں کلے کلے بچے دا شوق کراواں گے۔ سارے بچے پنک نوز دے وچ آ، ٹھیک اے۔ چیک کرو، پورے ہیلدی ایکٹو بچے آ۔ باقی کلے کلے دا وی تہانوں شوق کروانے آں۔ چیک کرو ذرا، ٹھیک اے۔ صحت مند ایکٹو آ۔ کھانا کھلان لگے نا، دہی کھلان لگے، تہانوں اوہ وی چیک کروانے آں، ٹھیک اے۔ صبح نوں ڈاگ فوڈ پایا سیگا تے ہن جناب دہی کھلان لگے نیں، تہانوں چیک کروانے آں۔ آ جا، آ جا، آ جا۔ ادھر دی، ادھر دی آ، اوہنوں پتہ نہیں لگدا، ادھر دی آ۔ السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ ٹھیک ٹھاک او؟ I hope کہ میرے ویر بھرا سارے ٹھیک ٹھاک خوش باش ہون گے جناب۔ تے ایہہ گلٹریے بچے آ جیہڑے وڈے وڈے، میں چک لواں کیونکہ اوہ چھوٹیاں نوں نا ایہہ فیر کھان نہیں دیندے۔ صبح ایہناں نوں پایا سیگا ڈاگ فوڈ تے ہن جناب ایہناں نوں دہی دی تھوڑی جیہی لسی بنا کے کھلا رہے آں تاکہ ڈاگ فوڈ ہیٹ نہ کرے۔ ایہہ میرے ہتھ چ فیمیل آ، سارے بچے پنک نوز آ، سارے اکو جیہے آ۔ تے ایہہ جیہڑا میل آ، ٹھیک اے، عدنان نزدیک آ کے دکھائیں ذرا۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا جناب، تہانوں ویڈیو دے وچ قیمت وی دس دینی اے، عید آفر لا دینی اے، ڈیڈ فائنل ریٹ دینے آ۔ جیہڑا کسے نوں سمجھ آندا ہووے پیسے بھیجے لے لوے، آ کے جانا بھاویں آ کے لے جائے، ٹھیک اے۔ ایہہ میل آ، کوالٹی نظر آ رہی بچیاں دی؟ کوالٹی آ رہی اے۔ ٹھیک اے جی، سارے پنک نوز دے وچ ماں پیو دی ویڈیو موجود آ۔ ایہہ دونوں ہی میل آ، شاباش، ہیوی ہو گئے نیں۔ ایہہ وی میل آ، ایہہ وی میل آ، کوئی فرق نہیں کسے بچے چ وی لگدا، ٹھیک آ۔ سارے پنک نوز آ، بلیاں اکھاں والے بچے آ۔ ایہدیاں اکھاں دکھائیں ذرا، گرے جیہیاں اکھاں ہی نظر آ رہیاں۔ ٹھیک آ، آہ ویکھ لو۔ بند کر گیا، دہی پے گئی۔ بند کر گیا، دھپ پینی اے، دھپ نکل آئی ہوئی آ۔ تے ایہہ وی دو میل آ، تن میل ہو گئے۔ تے ایہہ اک ایہہ میل آ، چوتھا میل ایہہ وا۔ ٹوٹل چار میل آ تے تن فیمیلاں نیں۔ ماں پیو وی ایہناں دے پنک نوز دے سی، بلڈ لائن یعنی پیور پنک نوز دی، تے ست دے ست بچے پنک نوز دے وچ، ماں وی پنک نوز تے باپ دیاں چٹیاں اکھاں ایہناں دیاں۔ وچوں کجھ بچے کرن گے چٹیاں، اجے چینج کرن گے، اجے چھوٹے بچے، اجے سوا کو مہینے دے ہوئے آ تقریباً۔ تے ایہہ جناب اک فیمیل آ، ایہہ فیمیل جیہڑی کن کھڑے کرنے شروع کر گئی آ۔ ست بچے آ، آہ تہاڈے سامنے دراں دکھائی ذرا، خالی کر گئے۔ صحت مند ایکٹو آ، ٹھیک آ۔ بچے جیہڑے آ تے کوالٹی بچیاں دی تہاڈے سامنے آ، بریک ٹیلاں آ بچیاں دیاں، چمڑیاں، ٹھیک آ۔ ایہدیاں اکھاں نیلیاں، ایہدیاں اکھاں صحیح، ایہدیاں اکھاں صحیح کلر نظر آ رہیا، دکھائیں ذرا۔ نیلیاں جیہیاں اکھاں ایہدیاں۔ ایہناں دے باپ دیاں چٹیاں اکھاں، فل چٹیاں۔ ویڈیو اوہدی وی موجود ہیگی، جیہنے لینی ہوئے گا اوہنوں دیواں گے۔ تے عدنان صاحب، کنے دا بچہ ہونا چاہیدا اس کوالٹی دا، آپاں کنے دا بچہ سیل کری دا؟ ایہہ تاں ویچ دا 35-40 ہزار دا وی۔ کم از کم وی 30-35 ہزار روپے دا ایہدے نال دا بچہ سیل کری دا، اس کوالٹی دا بچہ جیہڑا، ٹھیک آ۔ ایہہ ہن کوئی عید آفر وی لانی ایتھے کہ نہیں؟ عید آفر لانی اے، ایسے کر کے ویڈیو بنان لگے، نہیں تے عید توں بعد ویڈیو بنانی سیگی، تاکہ کئیاں نیانیاں نے، کئیاں شوقیناں نے عید اکٹھی کیتی ہونی اے۔ نالے اج پردیسیاں نوں بہت بہت عید مبارک۔ تے جیہنے اچھی شے دا شوق کرنا ہووے، تحفہ دینا وا، شوق کرواؤنا، ٹھیک اے۔ تے ایہہ بچہ ایہدے نال دا 30-35 ہزار روپے دا سیل کری دا، مہینے ڈیڑھ دا وڈا ہووے تے بچہ مہنگا دئی دا۔ تے ایہہ جناب عالی بچیاں the quality تہاڈے سامنے آ۔ تے عدنان صاحب، 30-30 ہزار دا دے دئیے بچہ فیر اک؟ دے دیو 30-30 ہزار دے۔ ہیں؟ 2000 ہور چھڈ دیو کسے نوں۔ نہ یار، جیہڑی شے وارے آئی اے، وارے دینی اے، محبت نال لینے آ تے محبت نال جانور دینے آ۔ تے ایہہ جناب فائنل جیہڑا بچہ نا اک فائنل، ایہہ تہانوں دے دینا وا 25 ہزار روپے دا اک۔ 25,000 the final اک بچہ۔ تے ایہدے وچ ایہہ وی عید دے تن دن۔ ہیں؟ ہاں، جیہڑا ہن لے لے گا، ٹھیک اے۔ تے ایہہ جناب 25 ہزار روپے دا بچہ دے دیاں گے۔ اج فریش ویڈیو بنا رہے آں، اج تاریخ آ 20، دن آ جمعے المبارک دا، دن وی سوہنا، آخری روزہ ماشاءاللہ، تے پردیسیاں دی اج عید آ۔ تے ایہہ جناب اسیں وی تہانوں عید دا گفٹ دین لگے آں۔ تے ایہہ بچے تہانوں دے دینا جی میں 25 ہزار روپے دا اک، تے عدنان صاحب انج ہور محبت پان لگا جی، ٹھیک اے۔ پیسے نو ڈاؤٹ اسیں ایہناں چ بچا کے ہی دینے آ، مگر جوڑے چ وی ڈسکاؤنٹ دینا۔ میں دسن لگا، محبت پان لگا جناب۔ محبت انج ایہہ پانی اے کہ جیہڑا ویر ساڈے کول جوڑا لئے گا، اوہنوں اسیں جناب عالی کارگو پورے پنجاب چ فری کراواں گے، ٹھیک اے۔ پنجاب توں باہر نئیں۔ مثال کوئی بندہ کشمیر دا لے لیندا وا، ایدھرلا نئیں، پورے پنجاب دے وچ اسیں کارگو فری کراواں گے، چاہے اوہ بہاولپور ہووے، ملتان ہووے، پنڈی ہووے، اسلام آباد، اسلام آباد باہر چل جاندا کیپیٹل چوں، ٹھیک اے۔ تے اسیں جناب تہانوں کارگو فری کرا دیاں گے جے کوئی جوڑا لے گا۔ اوہ دیکھ لو بچے، باقی تہانوں اندر چھڈ کے فیر دکھا دیندے آں۔ جے کسے دوست نے جوڑا لینا تے اوہنوں کارگو فری کرواواں گے، تے جے کسے نے اک بچہ لینا وا تے اوہ جناب کارگو دے پیسے اوہنے دینے آ، ٹھیک اے۔ ودھ توں ودھ سارے بچے نیں پنک نوز دے وچ آ، کسے دیاں گرے اکھاں، کسے دیاں بلیاں اکھاں۔ پہلے آؤ، پہلے پاؤ، جیہڑا ویر پہلے آ جائے گا۔ موقع تے کسے نے آنا ہووے تے فیصل آباد شہر دی ساڈی لوکیشن آ، ٹھیک اے۔ تے جے کسے نے آ کے لے جانا ہووے تے اوہ بچے جناب آ کے اپنی پسند دا چیک کر کے وی لے جا سکدا جے، ٹھیک اے۔ اوہدے واسطے شرط ایہہ ہونی آ کہ اوہ ایڈوانس کوئی ٹوکن بیعانہ کروائے گا تے فیر اسیں اوہدے پابند ہوواں گے، ٹھیک اے۔ دوسری گل ایہہ آ کہ جے کسے ویر نے کارگو لینا ہووے، کوئی بندے نویں ویڈیو ویکھدے آ، نئیں سانوں جاندے یا ہن پہلی دفعہ زندگی دی شے لین لگے آ، تے ساڈے ویرا اصول ایہہ آ کہ اسیں کارگو دی فل پیمنٹ ایڈوانس ای لئی دی اے۔ بینک اکاؤنٹ چ کروا دیو، ایزی پیسہ کروا دیو یا جاز کیش کروا دیو، جس طرح تہانوں صحیح لگے تسیں پیسے سینڈ کرنے آ، اسیں جناب تہانوں بچے جیہڑے ایتھوں کارگو کروا دیاں گے۔ تے جے کسے نے آ کے لے جانا ہووے، فیصل آباد شیخوپورہ روڈ، چھوٹا مانانوالہ سٹاپ ساڈی لوکیشن اے جناب۔ گوگل میپ تے وی لوکیشن اویلیبل ہیگی اے، پنجابی شوق کینل تسیں سرچ کرو، لوکیشن آ جائے گی۔ تسیں موقع تے آ کے چیک کرو، اپنی پسند دا بچہ لوو۔ ریٹ جیہڑا تہانوں کہہ دتا اوہ فائنل آ، ٹھیک اے نا۔ ایہدے 24 ہونا نا 23 نا 22، بحث والی گل کوئی نئیں۔ جیہنے لینا اوہنے ای رابطہ کرنا۔ ویڈیو چ قیمت دسن دا مقصد ایہہ اے کہ ایویں فقرے لوک فقریاں ماردے، چسکے لیندے آ، ٹھیک اے۔ چسکیاں والیاں نہ تے شیواں، نہ چسکیاں والیاں، کسے کول ٹائم ہیگا کہ بار بار تنگ ہوئیے۔ تے اس کر کے ویڈیو دے وچ ہن قیمت مینشن کر دئی دی اے، ڈیڈ فائنل ریٹ دسی دا، جیہڑا لے لینا۔ کسے دی سمجھ آوے، پیسے بھیجے بچہ جناب، اوہنوں کلے کلے بچے دی ویڈیو وی بھیج دیاں گے۔ تے جے کسے نے جناب آ کے لے جانا ہووے، ٹھیک اے، موقع تے آوے، تسلی کرے، چیزاں ویکھے تے موقع تے آ کے وی لے جا سکدا جی۔ فریش ویڈیو، اج 20 تاریخ آ، تیسرا مہینہ وا، 30واں روزہ وا، اللہ خیر کرے، جمعے دا دن آ۔ باقی بچے اندر چھڈن لگا، تسیں ویکھ لیو کنے ایکٹو آ، صحت مند آ۔ آ لو جی، ہن فیر جھڑ ہو گیا جی۔ کنے جی؟ پنج۔ ایہناں وچ ٹوٹل چار نر آ، تن مادیاں نیں۔ جوڑے the rate میں تہانوں دے وچ، ایہہ جوڑا نر مادی دا ہوندا وی تہانوں دس دیواں۔ کئی بندے شوقین ہوندے سی، دوویں نر لینے، دوویں نر لینے آ تے ویرے فیر اوہی ریٹ لگنا جی، ٹھیک اے۔ تے چلو یار، فیر وی کارگو تہانوں کرا دیاں گا۔ چلو عدنان صاحب چھڈو، فیر وی کارگو کرا دیاں گا جے کسے نوں۔ لو جی ویرو، ٹھیک اے، چیک کر لو، صحت مند بچے آ۔ جیہڑی تہانوں پرائس دس دتی اے نا، ایہہ فائنل ریٹ دتا آ۔ اس توں علاوہ اپنے کول اک السیشن میل جیہڑا اوہ کھڑا آ، ٹھیک آ، اور اک بولی وڈا میل کھڑا، اوہدی اگے ویڈیو لا دیاں گا۔ بریڈر میل آ وڈا، کسے نے کراسنگ واسطے یا راکھی روکھی واسطے ڈیرے تے رکھنا ہووے تے مناسب قیمت چ اوہ وی مل جائے گا۔ تے گلٹیر کتی وی کھڑی اے، اک ولایتی مادی کالی، اوہ وی اپنے کول موجود آ، اک بگھیاڑی مادی موجود آ، اوہ تہانوں نیکسٹ ویڈیو دے وچ سارے دکھاواں گے، ٹھیک اے۔ آ چیک کر لو بچے، سارے پنک نوز آ، دکھا دے نا اندر اچھے طریقے نال۔ آ ویکھ لو، ٹھیک اے، سارے بچے پنک نوز آ۔ آ نیلیاں اکھاں، کسے دیاں گرے اکھاں نیں، تے جس ویر نوں جیہڑا پسند ہویا اوہنوں اوہی مل جائے گا، ٹھیک اے۔ تے نمبر میرا سکرین تے وی چل رہیا وا، 03015014241۔ I hope کہ ساریاں گلاں تہانوں میں دس دتیاں، تہانوں سمجھ لگ گئیاں ہونیاں، کیونکہ میں پنجابی بولدا، میں پنجابی دسدا ہاں، ٹھیک اے۔ جس ویر نے جیہڑی شے لینی ہووے، اوئے، جس ویر نے جیہڑی شے لینی ہووے جناب عالی، اوہ آ کے اپنا پسند کر کے لے جا سکدا۔ جے تے فون آنے شروع ہو گیا، میں وائبریٹ لایا، کیونکہ میں پہلے ٹک ٹاک تے ویڈیو لائی ایہناں دی، تے ہن جناب فیس بک اور اپنا یوٹیوب تے اللہ خیر کرے ویڈیو اپلوڈ ہو جانی اے۔ دعاواں چ یاد رکھیو۔ اچھا اچھا شوق کرن واسطے جناب عالی فالو کر لیو فیس بک پیج نوں تے سبسکرائب کر لیو یوٹیوب چینل نوں، تاکہ نویں توں نویں اپڈیٹس آندی رہن، اچھے اچھے جانور آندے رہن۔ کوشش کریا کرنی سنڈے والے دن جنے وی جانور ہون ساریاں دا اکٹھا تہانوں شوق کروایا کراں گے۔ سنڈے والے دن کوئی آفر، اچھا ریٹ لا کے تے تہانوں جناب عالی شوق کرواواں گے۔ دعاواں چ یاد رکھو۔ کسے دوست نے کارگو کرنے آ تے ایڈوانس پیمنٹ، جے آ کے لے جانے آ تے موقع تے، ٹھیک اے۔ آ کے لے جان چ تسیں ایڈوانس کرو گے، بک کراؤ گے، سانوں پتہ اے کہ تسیں لینا وا، آؤ اپنی پسند دا بچہ لے کے جاؤ۔ دعاواں چ یاد رکھو، شوق کرو، دوسریاں نوں شوق کراؤ۔ فیر اللہ حافظ۔